بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. دنا محمد عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون قال الله تبارك وتعالى في القرآن المجيد ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون تیرے نام تو شروع کیتی ہے گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تیرے نام تو شروع کیتی ہے گل مولا تیرے ہاتھ وچ لجا ساریاں نے تے جنا تیرا در مولا چھڑ دیتا اے اونا جتیاں بازیاں ہاریاں نے تے بینا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے اسا کیتیاں کوششاں ساریاں نے ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے انگنت لا تعداد درود و سلام
امام الانبیاء امام کائنات امام القبلتین امام الحرمین ساقی کوثر شفیع محشر رب دے حبیب میرے اور آپ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ و مبارکہ. ساتھیو بزرگو نوجوان دل عزیز بھائیو، پچھلے جمعۃ المبارک دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حوالے دے نال کچھ گزارشات کچھ باتاں رکھیاں سن. محل وقوع ایک بندے دا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اور دیگر شہدائے احد غزوہ احد دے اندر شامل ہونے والے صحابہ دے بارے تکلمات کرنا، انہاں دے بارے گستاخانہ الفاظ نو استعمال کرنا سی. اور جیسا کہ پچھلا جمعۃ المبارک دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے حوالے نال گزارشات بیان ہو چکیاں ہیں، اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر او پیغمبر دے صحابہ پیغمبر دے او یار جنہاں نے غزوہ احد دے اندر شرکت کیتی اور غزوہ احد دے اندر انہاں دیاں بے مثال جڑیاں قربانیاں نے انہاں دے نذرانے نے او بیان کرنا مقصود ہے. دعا کرنا اللہ رب العالمین حق سچ بیان کر کے سن ساریاں صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. حضرات ذی وقار، شہید ہونا شہادت دی موت بہت بڑے اعزاز دی بات ہے اور خوش نصیبی دی بات ہے. شہادت دی موت ہر ایک نو نصیب نہیں ہویا کر دی. خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جیسا جلیل القدر صحابی اور بہادر صحابی ساری زندگی شہادت دیاں اللہ دے کولو دعاواں منگدا رہیا لیکن شہادت نصیب نہ ہوئی. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور دیگر صحابہ کرام شہادت دیاں تمنا شہادت دیاں خواہشات رکھن والے کس کس صحابی نو اللہ رب العالمین نے شہادت والے موت عطا فرمائی ہے. حضرات ذی وقار، اللہ تعالی قرآن مبارک دے اندر فرماندے نے ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا. شہادت دی موت انج دی موت ہے کہ اللہ رب العالمین فرما رہے نے کائنات دے لوگو جڑے جہاد کردیا ہویاں میدان جہاد دے اندر قتل کر دیتے جان تے انہاں نوں تسی اموات مردہ نہیں کہنا بلکہ اللہ فرماندے نے احیاء عند ربہم، او تہاڈے رب دے ہاں زندہ نے او زندگی گزار رہے نے. اور فرمایا یرزقون، او اللہ دے ہاں رزق بھی دیتے جا رہے نے، انہاں دی خوراک مہیا کیتی جا رہی ہے. اور بلکہ ایک آیت دے اندر اللہ رب العالمین فرماندے نے کہ او صحابہ او لوگ جڑے میدان جہاد دے اندر شہید کر دیتے گئے انہاں نوں مردہ نہیں کہنا، او اللہ دے ہاں زندہ نے. اللہ کہنے دے زندہ نے، اللہ فرماندے نے بل احیاء ولا کلا تشعرون، او اینج دی زندگی گزار رہے نے جنوں سمجھنا تھوڑے وس تو باہر ہے اور تسی اس چیز کا شعور نہیں رکھتے. حضرات ذی وقار، نبی پاک دا صحابی ہونا ہی بڑی ہی اعلیٰ اور افضل اور شاندار بات ہے. اور او صحابہ جنہاں نے نبی پاک دے نال مل کر کے غزوات اور میدان جہاد نو سجایا اور خوش نصیب، اور انہاں دی بات اور شاندار بات ہے. حضرات ذی وقار، آئیے ذرا غور فرمانا کہ نبی پاک دے صحابہ نے کس طرح میدان احد دے اندر غزوہ احد دے اندر
نبی پاک دا ساتھ دیتا اور نبی پاک دی ایک ایک بات نو لبئی کہہ کر کے قبول کیتا ہے، ماننا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا دی سینہ مبارک تے اللہ تعالی نے قرآن اتارے، اللہ رب العالمین میرے نبی پاک دے صحابہ دیاں صفاتاں انہاں دیاں تعریفاں بیان کر دے نے۔ اللہ فرماندے نے، ان اللہ خشترا من المؤمنین انفسہم و لهم بأن لهم الجنة۔ اللہ اللہ فرمایا، کائنات دے لوگو جنہاں نے میدان جہاد نو سجایا ہے، اللہ فرماندے نے او ایمان والے او مومن لوگ اللہ کی کہہ رہے نے، انہاں نے میرے نال جنت دے بدلے اپنی جان نو بیچ چھوڑیا ہے، جنت نو خریدیا ہے تے اپنی جان نو فروخت کر دیتا ہے۔ اللہ دے کولو جنت دے سودے کر لینے جان دے بدلے، اپنی جانا دین دے پھر دینے تے اللہ دے کولو جنت حاصل کر دے پھر دینے۔ اور اللہ فرماندے نے، یقاتلونا فی سبیل اللہ فیقتلونا ویقتلون، او میدان جہاد دے اندر نا اللہ دے بندے کافراں نوں مار دینے، انہاں نوں مار دینے، انہاں نوں مار دینے۔ اور فرمایا، ویقتلون آپ بھی کتھے کتھے شہید کر دیتے چلے جاندے نے۔ حضرات زیبکار، او کائنات دے لوگو کون سی خوابا کون سی خوابا، آؤ غزوہ احد دے متعلق جیڑی رب تعالی نے گزارشات قرآن مبارک دے اندر اتاریاں نے۔ اللہ فرما دینے والا، تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا فی سبیل اللہ امواتا، تسی ہرگز نہ خیال کرنا جڑے میدان احد وچ شہید کر دیتے گئے کہ او خون مردہ ہو گئے نے۔ فرمایا، نا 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 نا، بل احیاء عند ربہم یرزقون، او اللہ دکھاں زندگی گزار دے پینے اور اللہ دکھاں اپنی خوراک بھی حاصل کر دینے۔ او کائنات دے لوگوں، اللہ نہ اس غزوے وچ شامل ہون والیاں دے متعلق اللہ فرماندے نے، فارحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بهم من خلفہم اللہ خوف علیہم ولا ہم یحزنون۔ اللہ فرماندے نے، او خود دے اندر شامل ہون والے او بڑی خوشگوار زندگی گزار دینے، او اللہ نال ملاقات کرن والے نے، او خوشگوار ماحول وچ رہن والے نے۔ اور بلکہ قید دے اندر آندے اللہ فرماندے نے، یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین۔ اللہ فرماندے نے، انہاں نوں خوشخبریاں سناؤ نا اللہ دیاں نعمتاں دیاں، اور اللہ فرماندے نے کہ لا یضیع اجر المؤمنین، اللہ ایمان والیاں دے عملاں نوں ضائع نہیں کریا کردا، اللہ مومن لوگاں دیاں نیکیاں ضائع نہیں کردا۔ میری بات نوں ذرا توجہ دے نال سماعت فرمائیے نا، اللہ نے میدان احد دے اندر شامل ہون والیاں دے بارے بعد وچ قرآن اتارے تے اللہ انہاں نوں کہندے نے کہ لا یضیع اجر المؤمنین، مومن لوگاں دے اللہ اجر ضائع نہیں کردا۔ او ویرے اللہ دی خاں تے او ایمان والے نے، اللہ دی نظر وچ تے او مومن لوگ شمار ہوندے
پھر دینے اللہ نے انہ دے ایمان کامل دے سرٹیفکیٹ جاری کر دیتے نے آج تو ترہ ترہ دل فازات استعمال کر آج تو ترہ ترہ دل زامات لگا نہ سیخا باتے کہ صحابہ خزوہ میدان اوخد نو چھڑ کر کے نس گئے سن او چھڑ کے بھج گئے سن نبی پاک نو چھڑ کے چلے گئے سن او ویرے آویک اللہ نے انہ نو ایمان والا کے آئی تیری زبان سر دی سر جائے گی پر اللہ انہ دیا طریقہ بیان کر درے گا اللہ انہ دے مومن خون دیا اللہ انہ دے ایمان کامل دے سرٹیفکیٹ اللہ قرآن ویچ جاری کر دا پھر دائی حضرات تزیب کار آن شہدائے اوہ دیا بے مثال قربانیاں او بے مثال نظران ویکھنا حضرت عمر بن جمور صحیح بخاری ویچ لکھئے حضرت عمر بن جمو رضی اللہ تعالی عنہ او کائنات لوگو میرے آقا پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نا اعلان فرما دینے او کائنات لوگو آئیے میدان جہاد میدان جہاد انتظار پہ اکھڑ دے میدان جہاد ول صحابہ پہن روانہ ہونا وے میرے نبی پاک دا صحابی عمر بن جمو ایک لت کوئی نہیں لت تو مزور ہے حضرات محترم جہاد دیاں بڑیاں خواہشاں رکھن والا جہاد دے بڑے شوق دل وچ پیدا کرن والا آیا میرے نبی پاک دی بارگاہ رسالت دے اندر آ کر کے عرض کر دے یا رسول اللہ آنا لبیک و صادیک و حاضر اللہ دے رسول میں بھی تھوڑے نال میدان جہاد وچ جانا چاہنا وا میں بھی میدان جہاد وچ شامل ہونا وا میرے آقا علی صلات و سلام فرماندے نے یار عمر او عمر بن جمو او تیری تے لت کوئی نہیں تیرے تے جہاد فرض بھی کوئی نہیں تیرے واسطے جہاد تے ضروری بھی کوئی نہیں تے کیوں جہاد وچ جانا وے نہ کر تو نہ جا حضرات زیب کار بیوی بھی نہ لا گئی ہے آ کے عرض کر دیے یا رسول اللہ میاں میاں بیوی دا ایک پیار مثالی پیار ہویا کر دے خوش طبیاں بھی وچ ہو جایا کر دیاں نے ہنسی مذاق بھی ہو جایا کر دے بیوی کہندی اللہ دے رسول آپ بھلا جہاد کرے گا ان دے کام ویکھو تین دی جسمانی حالت ویکھو مذاق پئی کر دیے بیوی او یار عمر بن جمو دے چار بیٹے نے چاروں دی چاروں میرے نبی پاک دے سپہ سالار بن کر کے میرے نبی پاک دے نال جہاد ول جاندے پے نے تے باپ نبی پاک دے سامنے عرضی رکھدا پھر دے اللہ دے نبی مینوں وی نال لے جائیے نا اللہ دے نبی مینوں وی نال شامل کیجئے نا اودر بیوی مذاق کھڑدی پھر دیے تے عمر بن جمو تے انج خط اٹھنے یا رب العالمین اللہم ارزقنی شہادتا اللہم ارزقنی شہادتا اللہ میں شہادت طلب گاراں اللہ میں تیرے راہ وچ جہاد کر دیاں ہویاں اللہ میں تیری جہاد کر دیاں ہویاں شہید ہونا چاہنا واں اللہ من شہادت نال سرفراز کر دے او ویرے آج دو نیت خالص ہوے نا دل سچا ہوے تے رب نال رابطے تے پھر جوڑی جایا کر دے لے اور پھر او صحابی عمر بن جمو انج عرض کر دے اللہم لا تردینی فی اغلی اللہ مینو میدان جہاد وچ شامل کر مینو اللہ سونیا شہادت وی دیوی تے مینو واپس میرے گھر وال روانہ نہ کری مینو گھر وال واپس نہ لٹاوی حضرات تزیب کارو کائنات دیو لوگو میدان اکتل جی میدان احد جناب برپا کر دیتا گیا وے میدان قتال سج گیا وے صحابہ دشمن دنال جہاد لڑی جاندے نے صحابہ مار دینے فیقتلونا ویقتلونا وعدن علیہ حقا
ਸਿਹਾਬਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਰਦੇ ਨੇ, ਕੁਝ ਸਿਹਾਬਾ ਸ਼ਹੀਦ ਵੀ ਹੁੰਦੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਉਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕੋ, ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਆਓ ਨਾ ਆਪਾਂ ਵੇਖੀਏ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਦੇ ਖਾਲਨਾਮੇ ਕੀ ਨੇ, ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਦੀਆਂ ਹਾਲਤਾਂ ਕੀ ਨੇ। ਉਹ ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕੋ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਲੱਤ ਕੱਟੀ ਉਹ ਦੂਸਰੀ ਲੱਤ ਵੀ ਖੱਟ ਦਿੱਤੀ ਗਈ ਸੀ। ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਵੇ। ਹਜ਼ਰਤ ਮੋਹਤਰਮ, ਖਬਰਾਂ ਚੱਲਦੀਆਂ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਤੱਕ ਪਹੁੰਚਦੀਆਂ ਨੇ ਤੇ ਯਾਰ ਬੀਵੀ ਨਾ ਸਵਾਰੀ ਲੈ ਕਰਕੇ ਮੈਦਾਨੇ ਉਖਦ ਵਿੱਚ ਆਈ ਵੇ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਸ਼ੋਹਰ ਦੀ ਲਾਸ਼ ਨੂੰ ਉਠਾ ਕਰਕੇ ਵਾਪਸ ਲਿਆਵਾਂ ਤੇ ਗੁਸਲ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਾਂ ਤੇ ਤਦਫੀਨ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤੇ ਜਾਣਾ। ਇੰਜ ਸਵਾਰੀ ਜਨਾਬ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਦੀ ਲਾਸ਼ ਖੁੱਲੇ ਆਂਦੀ ਗਈ ਹੈ ਨਾ, ਤੇ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਨੂੰ ਸਵਾਰੀ ਤੇ ਬਿਠਾਇਆ ਗਿਆ ਵੇ ਤੇ ਇੰਜ ਮਦੀਨੇ ਵੱਲ ਜਨਾਬ ਮਦੀਨੇ ਵੱਲ ਸਵਾਰੀ ਦਾ ਰੁੱਖ ਕੀਤਾ ਤੇ ਸਵਾਰੀ ਨੀਚੇ ਬੈਠ ਜਾਂਦੀ ਵੇ। ਸਵਾਰੀ ਮਦੀਨੇ ਵੱਲ ਜਾਣ ਨੂੰ ਤਿਆਰੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਇੰਜ ਜਨਾਬ ਰਾਵੀ ਬਿਆਨ ਕਰਦਾ ਵੇ ਸਵਾਰੀ ਨੂੰ ਸੱਜੇ ਮੋੜੀਏ ਤੇ ਸਵਾਰੀ ਚੱਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰਦੀ, ਸਵਾਰੀ ਨੂੰ ਖੱਬੇ ਮੋੜੀਏ ਤੇ ਸਵਾਰੀ ਚੱਲਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰਦੀਏ। ਪਰ ਜਦੋਂ ਸਵਾਰੀ ਨੂੰ ਮਦੀਨੇ ਦੀ ਰਾਤ ਚਲਾਈਏ ਨਾ ਤੇ ਉਦੋਂ ਸਵਾਰੀ ਪਿੱਛਾ ਹਟ ਜਾਂਦੀ ਏ ਬੈਠ ਜਾਂਦੀ ਏ। ਮਾਮਲਾ ਮੇਰੇ ਆਕਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿਹਿ ਵਸੱਲਮ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨੀ ਬੀਬੀ ਗੱਲ ਦੱਸ ਨਾ ਮੈਨੂੰ ਕੀ ਮਾਮਲਾ ਵੇ। ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਸਵਾਰੀ ਮਦੀਨੇ ਵੱਲ ਜਾਣ ਨੂੰ ਤਿਆਰੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨੀ ਅੱਲਾ ਵਾਲੀਏ। ਜਦੋਂ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਘਰੋਂ ਮੈਦਾਨੇ ਜਿਹਾਦ ਵਾਸਤੇ ਨਿਕਲਿਆ ਸੀ ਨਾ ਉਹਨੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਕੀ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਮਰ ਜ਼ੁਕਨੀ ਸ਼ਹਾਦਾ। ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਹੱਥ ਉਠਾ ਕਰਕੇ ਅੱਲਾ ਕਰਦਾ ਸੀ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦਰੁਤਬਾ ਦੇ ਦੇ। ਔਰ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਇੱਕ ਦੁਆ ਹੋਰ ਮੰਗੀ ਸੀ ਅੱਲਾ ਸ਼ਹਾਦਤ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਤਰਫ ਨਾ ਲੁਟਾਣਾ। ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੀਬੀ ਬਸ ਕਰਨਾ ਪਿਛਾਂ ਖੱਟ ਜਾ, ਹੁਣ ਅੱਲਾ ਨੇ ਇਹਦੀ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਦੀ ਦੁਆ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰਕੇ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੀ ਜੰਨਤ ਦਾ ਇੱਥੇ ਹੀ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਛੱਡਿਆ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਇੱਥੇ ਹੀ ਅਮਰ ਬਿਨ ਜਮੂ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਉਹ ਵੀਰੇ ਕੁਰਾਨ ਅਜਰਲ ਮੁਮਿਨੀਨਾ, ਅੱਲਾ ਈਮਾਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਅਜਰ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਮੋਮਨ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਮੋਮਨ ਲੋਕਾਂ ਦੇ ਅਮਲ ਬਰਬਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਉਹ ਕਿਉਂ ਕਰੇ ਅੱਲਾ? ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਨੇ ਇਨ ਵਾਸਤੇ ਤੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਆਖਿਆ ਵੇ ਉਲਾਇਕਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹੀ ਅਲਾ ਇਨ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹੀ ਹੁਮੁਲ ਮੁਫਲਿਹੂਨ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਸਿਹਾਬਾ ਮੇਰੀ ਜਮਾਤ ਏ, ਇਹ ਮੇਰੀ ਜਮਾਤ ਕਾਮਯਾਬ ਜਮਾਤ ਏ। ਅਤੇ ਅੱਲਾ ਆਪਣੀ ਜਮਾਤ ਦੇ ਅਜਰ ਕਿਵੇਂ ਭਲਾ ਜ਼ਾਇਆ ਕਰੇ? ਅੱਲਾ ਆਪਣੇ ਈਮਾਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਕਿਵੇਂ ਤਬਾਹ ਬਰਬਾਦ ਕਰੇ? ਆਈਏ ਹਜ਼ਰਾਤ ਤਜੀਵ ਕਾਰ, ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬਾ ਨੇ ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ 'ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਾਥ ਦਿੱਤਾ ਵੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਇੱਕ ਇੱਕ ਗੱਲ 'ਤੇ ਆਪਣੀਆਂ ਗਰਦਨਾਂ ਕਟਵਾ ਦਿੱਤੀਆਂ, ਇੱਕ ਇੱਕ ਬਾਤ 'ਤੇ ਆਪਣਾ ਤਨ ਮਨ ਧਨ ਕਟਵਾ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਝੋਲੀ 'ਚ ਰੱਖ ਛੱਡਿਆ ਵੇ। ਉਹ ਕਿਵੇਂ ਕਹਿੰਦਾ ਪਿੰਨਾ ਏ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਹਾਬਾ ਮੈਦਾਨੇ ਉਹਦ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਨੱਸ ਗਏ ਸਨ? ਉਹ ਕਿਵੇਂ ਕਹਿੰਦਾ ਪਿੰਨਾ ਏ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਇਕੱਲਿਆਂ ਛੱਡ ਕੇ ਦੌੜਾਂ ਲਾ ਗਏ ਸਨ? ਉਹ ਵੀਰਿਆ ਨਾ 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 ਨਾ, ਅਗਰ ਅੱਲਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਿਹਾਬਾ
کعبہ کھولو میدان احد وچ اگر کوئی غلطی ہوئی بھی ہے نا تے اللہ نے انہاں دی اس غلطی معمولی جی مسٹیک نو اللہ نے معاف کر کے انہاں واسطے آکھیا اے اولائک ہم المفلحون رضی اللہ عنہم و رضوا عنہ اللہ انہاں دے بارے کہہ رہے نے کہ میں اللہ انہاں تے راضی ہو گیا اے صحابہ میرے تے راضی ہو گئے نے اے صحابہ میرے اتھے راضی ہو گئے تے نہ اپنے عملاں نو برباد کریا کر نہ اپنیاں نیکیاں نو تباہ و برباد کر نہ اپنی زبان نو کالا بنایا کرنا نبی پاک دے صحابہ دا خیا کر نبی پاک دے صحابہ دا احترام کرنا آئیے میں جامع ترمذی دی روایت بیان کرن لگیا ہاں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابیے حضرت سعد بن ربیع رضی اللہ تعالی عنہ میدان احد وچ میرے نبی پاک دے نال گیا جہاد لڑن واسطے میرے نبی پاک دے نال قدم قدم تے لڑائیاں کرن والا میرے نبی پاک دی ایک ایک جگہ جگہ تے حفاظتاں کرن والا سعد بن ربیع انصاری صحابی رضی اللہ تعالی عنہ او کہنا دے لوگو میدان جہاد وچ کافراں نو ماری جاندے فیقتلونا یقاتلونا فی سبیل اللہ فیقتلونا ویقتلونا کافراں نو جناب ماردا پھردے کافراں نو جہنم واصل کردا پھردا نبی دا پیارا سعد بن نبی رضی اللہ تعالی عنہ او کائنات دے لوگو میدان احد ختم ہویا اے نا دیکھ شہدائے احد دیاں قربانیاں شہدائے احد دیاں بے مثال نظرانے تے قربانیاں کینے حضرات تے زیب کار میرے نبی پاک دے کول صحابہ جمع ہونا شروع ہو گئے نے صحابہ جمع ہون دے پھر دے نے تے میرے نبی پاک دا یار انصاری صحابہ سعد بن ربیع نہیں نظر آندا پیا سعد بن ربیع نہیں ملدا پیا نبی پاک فرماندے نے زید جا نہ ویکھ کے آ تلاش کر کے آ میرا سعد کتھے چلا گیا وے کتھے پیا وے کتھے پھردا وے سعد نظر نہیں آندا اگر شہیداں وچ شامل ہوئے تے تد وی میرا سلام پیش کرنا اگر خاصیاں وچ ہوئے کتھے پھردا ہوئے تے میں محمد الرسول اللہ دا سلام پیش کرنا اگر جناب زخمیاں وچ پیا ہوئے تے تد وی جا کے میرا سلام پیش کرنا او لوگو حضرت زید رضی اللہ تعالی قاصد رسول اے جناب چل دے چل دے جناب شہیداں دے اندر نا تلاش کر دے پھر دے نے سعد نہیں ملدا سعد نظر نہیں آندا ایک جگہ زخمیاں دی لین لگی اے اوتھے نبی دا پیارا سعد بن ربیع لیٹیا وے تے حضرت زید رضی اللہ تعالی عنہ جا کر کے کہندے نے اقرا علیکم بالسلامی اقرا علیکم بالسکرا علیکم بالسلامی رسول اللہ فرمایا او سعد بن ربیع میں تیرے کول امینا دلال دے سلام لے کے آیا ہاں فرمایا بی رسول اللہ السلام فرمایا اللہ دے رسول نو کہنا اللہ دے رسول جی توڑے تے بھی سلامتیاں ہون دونوں ہی سلام ہونا دونوں ہی سلام دے تحفے میں پیش کرنا وا حضرات زیب کار حضرت زید کہندے نے میں نبی پاک دے پیغام لے کے آیا ہاں فرمایا جی زید
بولیے نہ جلدی کرو کتے دیری نہ ہو جاوے زید فرماندے نے میں آقا دا پیغام لے آیا ماں نبی پاک فرماندے سن کئی پا کئی پتا کئی پتا جی دکا کئی پکا اجی دکا او ساد تو اپنے آپ نو کیڑی حالت چ پایا پھرنا وے تو اپنے آپ نو کیویں محسوس کردا پیا وے او یار میں قربان جاواں ساد تیرے فرمان تو میں قربان ہوندا جاواں تیری شان تو میں مقام تیرے تو اللہ دی قسم صدقے تے قربان جاواں نبی پاک دا پیغام سن کر کے نبی پاک دا پیغام سن کر کے حضرت سادنا مسکرائی جاندے نے تے کہندے نے آجی دوری خل جنہ آجی دوری خل جنہ آمینہ دلال جی توڑیاں محنتاں اج کامیاب ہو گئیاں نے اج توڑیاں تبلیغاں اج منو کامیاب کر گئیاں نے اج توڑیاں محنتاں نے منو کامیاب نتیجے تے پہنچا تے اج توڑی تبلیغ دعوت نے اج ساد نو کامیابی دے جناب پیکج دا کر دیتے نے ساد فرماندے نے رسول اللہ جی اجی دوری خل جنہ میں اللہ دی جنت دیاں خوشبواں پہ محسوس کرنا وا او در قرآن دا ایک مقام سننا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نا بیٹے دے غم وچ کہندے نے اجی دوری یوسف لولا انت پنی دونے فرمایا منو میرے بیٹے یوسف دیاں خوشبو آندیاں پیاں نے او ساد میں قربان جاواں تینوں کسے جناب دنیا دے گلزار دیاں نہیں تینوں جناب کسے دنیا دے بازار دیاں نہیں تینوں جناب دنیا دے کسے پھل فروٹ دیاں نہیں تینوں جناب دنیا دے کسے گل لالا دیاں نہیں او تینوں خوشبو آندیاں پیاں نے او تینوں راحتاں محسوس ہوندیاں پیاں نے او تیرے تک مشکاں تے جناب خوشبواں پہنچ دیاں پیاں نے تے رب دی جنت دیاں پہنچ دیاں پیاں نے او رب دی جنت دیاں خوشبواں پیاں دیاں نے رسول اللہ جی میں جنت دی خوشبو نو پیا محسوس کرنا وا میں جنت دی خوشبو پیا محسوس کرنا تے تیجی بات جیڑی حضرت سعد نے فرمائی سی فرمایا نبی پاک جی جزل اللہ عنا و عن جمیع امتی الفاظ جامع ترمذی دے اندر موجود نے حضرت سعد بن ربیع فرماندے نے رسول اللہ جی میں شکریہ اللہ دونوں دا بدلہ دےوے گا اور اللہ ساری امت دا بدلہ اللہ دوڑے نال راضی ہوے گا اللہ دونوں جناب بدلے دے عطا کرے گا او میرے ویراں علماء کرام دی جماعت او مولوی صاحب میرے ویر کھاری صاحب او یار انج دیاں تبلیغاں کرنا او یار کوئی انج دی دعوت وی دینا انج دی جناب دعوت دیکھ جا کے دنیا تنو یاد رکھے انج دی دعوت دیکھ جانا کہ ایک بندہ ہی تیری جناب دعوت تے اسلام نو صحیح منن والا بن گیا ایک بندہ ہی قرآن سنت دا پابند بن گیا نا اللہ دی قسمے تیری نجات دا ذریعہ بن جائے گا تیری نجات دا سامان بن جائے گا او یار مینو کتھے یاد آ رہے نے مفتی جماعت پچھلے دنوں دے اندر وفات پان والے مفتی کبیر حضرت مفتی محمد مبشر احمد ربانی رحمہ اللہ اللہ دی قسم دنیا نے مناظر ویکھے نے او دنیا انہاں دے جنازے تے رشک پئی کردی سی دنیا اوتھے آخا باہو بکا پئی مار دی سی اوتھے دنیا ڈھائی مار مار روندی سی ہائے یار اج کیڑے بندے دا جنازہ اٹھ گیا وے اللہ دی قسم گلیاں روندیاں او یار اوتھے علماء مفتی فضیلت الشیخ شیوخ الحدیث بڑے بڑے قرآ کرام حاضر ہوئے بڑے بڑے مفتی جماعت آئے او جنازہ پڑھن واسطے اللہ دی قسم او بڑے بڑے شیوخ الحدیث نا حضرت ربانی صاحب دے جنازے تے ٹھائیاں مار کے روندے سن کہ اج ساڈا ایک بازو جناب چلا گیا وے اج ساڈے جسم دا ایک بازو کٹ گیا وے اج ساڈی جماعت
دا ایک مفتی اس جہان تو ٹر گیا وے اللہ نے علم دا ایک جناب ایک اٹ ساڈے کولو واپس بلا لئی وے ساڈے کولو واپس لے لئی وے او یار اتھے علماء دے اللہ دی قسم رونے سن علماء رشک پہ کر دے سن لوگ انہاں دیاں چار پائیاں نو خط لا لا کے اپنے آپ نو خوش نصیب پہ سمجھ دے سن او حضرت قاری صاحب او حضرت خطیب صاحب او حضرت حافظ صاحب او میرے ویر میرے پیارے قاری صاحب یار اپنی دعوت نو انج دی دعوت بنانا اپنی تبلیغ نو انج دی تبلیغ بنانا اوتے ہزاراں دا جناب مجمع حضرت ربانی صاحب دے جنازے وچ آیا جڑا اس بات دا ثبوت سی کہ انہاں نے جناب حضرت ربانی صاحب دے کولوں کچھ نہ کچھ تے علم ضرور حاصل کیتا ہے جڑا اج انہاں نو کھچ کر کے جنازے وچ لے کے آیا اللہ دی قسم اوتھے علماء دا جمے غفیر میرا اپنا ایمان تازہ ہو گیا یقین کرو دو دن تک کھانا کھان سنئی سی دل کردا کہ اج یار حضرت ربانی صاحب دا جنازہ گیا وے انج ایمان والے دی جڑا صحیح معنی وچ قرآن سنت دا حق ادا کر کے جاندا اے نا اللہ ایمان والے دی کمی انج محسوس کرواندا وے حضرات زیب کار آئیے ذرا غور کر دے جانا آخری بات بیان کراں گا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا غزوہ احد دی بے مثال قربانیاں شہدائے احد دے بے مثال نظرانے ویکھنا حضرت جناب خنزلہ رضی اللہ تعالی عنہ میرے آقا پاک نے جہاد دا اعلان کیتا وے میرے آقا فرماندے نے صحابہ جلدی کرو نا جہاد وال روانہ ہو نہیں احد دے میدان وال جانا وے حضرات زیب کار صحابہ نے جلدی جلدی سامان باندھیا رفتے سفر باندھیا تے نبی پاک نال شامل ہوئے نے حضرت خنزلہ ایک رات پہلے شادی ہوئی ہے ایک رات پہلے شادی کیتی ہے رات اپنی بیوی دے نال گزاری وے اپنی بیوی دے نال گزاری تے صبح نبی پاک دی زبان تو جہاد دے اعلان سن لینے جناب حجے تک حضرت خنزلہ نے غسل بھی نہیں کیتا اور اس ڈر دی وجہ تو کہ میں پیچھا نہ رہ جاواں جلدی دے نال میرے آقا دے نال مل گیا وے جلدی دے نال نبی پاک دی صف چ شامل ہو گیا وے او لوگو میدان احد وچ فیقتلونا ویقتلونا جناب صحابی کافراں نو جہنم واصل کردا پھردا وے جہنم واصل کردا پھر دے رب دے دشمناں نو اللہ دے دین دے دشمناں نو جہنم پہ واصل کردا وے اور ایک وقت آندے حضرت خنزلہ رضی اللہ تعالی عنہ شہید کر دتا جاندا وے حضرات نبی پاک فرماندے نے او صحابہ خنزلہ نو تلاش کریے میں بات نو مختصر کرا ٹائم اوپر ہو رہے نبی پاک فرماندے نے صحابہ حضرت خنزلہ نو تلاش کریے منو میرا خنزلہ نہیں ہو پیا ملدا او یار صحابہ تلاش کر دے نہ خنزلہ غازیہ وچ نظر آوے نہ خنزلہ زخمیاں وچ نظر آندے نہ خنزلہ جناب شہیداں وچ لیٹے نظر آندا وے نبی پاک تے نبی پاک دے صحابہ بڑے پریشان نے خبرے خنزلہ کدھر چلا گیا وے کوئی ادھر لبدا پھر دے کوئی ادھر لبدا پھر دے صحابہ بھی بڑے پریشان نے ہائے ساڈا یار ساڈا ویر کدھے چلا گیا وے ادھر اللہ رب العالمین نا میرے نبی پاک دے سینے تے قرآن اتار چھڑیا سی اللہ نے وحی اتار دیتی کہ جبریل پیغام رب العالمین لے کھڑ کے میرے
میرے آقا پاک دے کولا درویا وے فرمایا رسول اللہ جی آؤ نا تنو مناظر وکھائیے آؤ نا تنو لائیو منظر وکھائیے آؤ نا تڈے سامنے لائیو ویڈیو چلائیے او کائنات دے لوگو او اللہ دا مہمان بنیا خنزلہ صحابی اور اللہ دے نورانی فرشتے اللہ دے مقرب فرشتے اس خنزلہ رضی اللہ تعالی عنہ نو جناب غسل دتی جا رہے نے غسل نال منہائی جو نہائی جو اندے نے انہاں نو نہائی جا رہے نے غسل کروائی جا رہے نے لوگو نبی پاک فرماندے نے صحابہ بس کرو خون نہ تلاش کرو آ جاؤ نا میں دونوں دسنا وا اللہ رب العالمین نے حنزلہ نو اپنا مہمان بنا کے جنت دا مہمان بنا چھڈیا ہے اللہ نے اپنا مہمان بنا کے جنت دا مہمان بنا چھڈیا ہے او یار ایویں طرح طرح دے اعتراضات لانا ہے نبی پاک دے صحابہ اللہ دی قسم جنتی نہیں او جنتی ہے نہیں کہ نہیں ہے ایمان ہے کہ سارے دا جنتی نہیں بلند آواز نال جو نہ ثبوت ہے کہ نہ جنتی انشاءاللہ کسی نے شک کے تے ہاتھ تھلے کر لوے نبی پاک دے صحابہ جننے نے سارے جنتی نے ابو بکر بھی جنتی ہے نبی دا عمر بھی جنتی ہے نبی دا عثمان بھی جنتی ہے نبی دا علی بھی جنتی ہے نبی دا ابو ہریرہ نبی دا عبید اللہ نبی دا عبد الرحمان نبی دا انس نبی دا حسن نبی دا حسین حتیٰ کہ تمیم داری دی یاد تک جننے بھی صحابی میں نبی دے کول ایمان تک کے آئے نے نا ایمان دی حالت سے آئے نے اللہ نے سارے جنت دا مہمان بنا چڑھیا اللہ نے سارے نو جنت دا مہمان بنا چڑھیا ہے اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب محمد دا گلشن اوے تو من نہ من کوئی زور تے نہیں تو من نہ من کوئی زور تے نہیں رب سون صحابت راضی اے اوے اللہ سون صحابت راضی اے جتی جنہاں نے باز پیار دیے جتی جنہاں نے پیار دی بازی وار گئے نبی تو تن من دن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہن آقا چن او تو من نہ من کوئی زور تے نہیں رب سونے جوڑ بنائے ہن اوے اللہ سونے جوڑ بنائے ہیں تھر تھر کے نال سوائے ہیں تھر تھر کے نال سوائے ہیں سائیں نال ہے یاراں دا آقا نال ہے یاراں دا مسکن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہیں آقا چنگ تو من نہ من کوئی زور تے نہیں تو من نہ من کوئی زور تے نہیں اے دولت پیار خبیب دیئے اے دولت پیار خبیب دیئے اے دولت پیار خبیب دیئے اے ساری کھیڈ نصیب دیئے اے ساری کھیڈ نصیب دیئے کہ روزہ پاک ہے انہاں دا مدفن کہ روزہ پاک ہے انہاں دا مدفن تو من نہ من کوئی زور تے نہیں اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زور تے نہیں جدو پارم لاند تلب
ویسن ساڈا کی دے جدو پار املاں دے تل ویسن گستاخ صحابہ رول ویسن انشاءاللہ گستاخ صحابہ رول ویسن کٹ کٹ کے کٹ کٹ کے فرشتے دے سن بھن تو من نہ من کوئی زورتے نہیں اصحاب ستارے ہن آقا چن او تو من نہ من کوئی زورتے نہیں کوئی زورتے نہیں جڑا دشمن سائیں دیال دخے جڑا دشمن آقا دیال دخے ایک پیو دا نہیں بھائی والدہ ہے ایک پیوں دا نہیں او بھائی والدہ ہے او ساجد اندے ساجد پیو ہن کئی درجن تو من نہ من کوئی زورتے نہیں اصحاب ستارے ہن آقا چنگ تو من نہ من کوئی زورتے نہیں آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.